دید کے قابل، شہیدانِ کربلا کے حوصلے تھے دید کے قابل، وہاں پر شکر کرتے تھے جہاں پر صبر مشکل ہے۔ علامہ علی ناصر الحسینی صاحب اپنے مخصوص انداز میں واقعہ کربلا بیان فرما رہے تھے، اور اب آپ کے سامنے شبیہ رسول شمس ایک بنی ہاشم، کمرے بنی ہاشم تو غازی عباس ہیں، شمس بنی ہاشم شہزادہ علی اکبر کی شہادت بیان کرنے کے لیے رونق افروز ممبر ہوتے ہیں ذاکر اہل بیت جناب غزنفر عباس گوندل۔ ہر جانے والے کو کہا الوداع اور لوٹ آئے، ہر جانے والے کو کہا الوداع اور لوٹ آئے، جانے کیا بات ہے اکبر کے سنگ خود چل دیے حسین۔ کائنات کی قسمت
حسین نام، اور آج دی مجلس تاریخ وچ نام ہے سفیان. ایک ابو سفیان ہے، چلو ابو سفیان ہی ٹھیک ہے، تو سب سوچ پہ ونا جو کہ شروع کر دیتے سی. ابو سفیان دیا دو دھیاں، ایک دا نام ام حبیبہ، ایک دا نام محمونہ. ایک نبی دی زوجہ، دوسری عروہ بن مسعود پتر ابو مرہ سقفی، جے خاندان چو امیر مختار ہے. سمجھ کر لے پاؤں سین دی راضی ہو کیا کہ ابو سفیان دیا دو دھیاں، ایک دا نام ام حبیبہ، میرا وقت ضائع نہ کرو، ایک دا نام ام حبیبہ، دوسری محمونہ دی شادی طائف وچ ہوئی ہے عروہ بن مسعود دے پتر ابو مرہ سقفی نال. اے بی بی یزید دی رشتہ دار نہیں. سارے بندے پڑھتے ہیں نا جو اکبر یزید دا رشتہ دار ہے، یہ لیلہ مختار سقفی دی سکی بدری جی بن گئی. گل میں پتا ہے میری ضائع ہے، تو سنی ہو جو شیک آئی نہیں. مختار سقفی دی سکی بدری جی بن گئی. دا ہجری ہے نا، تو پیغمبر گھر بیٹھا دروازے تے دستک ہوئی، امی حبیبہ جوانو دروازے تے گئی، اگو گئے لٹھا تھا ابو مرہ بہنوئی، اس تے نگاہ اسے خط دیتا ہے، بی بی خط چاہ کے اٹھی آئی ہے جتے پنج کٹھے بیٹھے ہیں. پیغمبر خط لٹھا تھا رسول رون لگ، امی حبیبہ ہاتھ بند کیا دی، مولا رونے کیوں؟ فرمائے دین تیری بہن دے گھر جمعیت ہی، اس خط لکھے جو اس دن نہ رکھو روندہ اس تو بیان، آج میں نہ رکھا کل لج رکھ سن. واہ بھائی واہ، ماں حسین دی راضی ویسے سمجھائے تھوڑا سا لیں سن، اگر آج اس دن میں نہ رکھا کل لج رکھ سن، امی حبیبہ دی مولا کیوں نہ رکھ سن؟ فرمایا ودوان ابو مرہ ناک پیغمبر پیادے اس تیری دھید نا اسی اللہ دا ہجری دیبا. یارا ہجری رسول پردہ کر کے دا دی، پیغمبر تو بعد ہر کوئی رننا ہے، جی میں دو رننا انج کوئی نہیں رننا، ایک حسین تجھے رسول دا گھوڑا جس تا نہ اقاب ہے، اسم بطول جون خواوے آتا نہ کھانا، حسن آکھیا نہ کھانا، علی مولا کئی دفعہ کھے نہیں، تاریخ دیئے ایک دیوار حسین اس تے کولا کیا دا اقاب کیوں نہیں کھاندا، ادا مولا جدہ دا تیرا نانا ٹوڑی آئے نا میں دنیا ادھاری نظر دی، شبیر شفقت ہاتھ گھوڑے دی گردن ترا کیا دا میں سنیانو میں حسین ہوں، تو کھا اللہ میں ایک پتر دے سی جس دی پوری شکل میرے نانے محمد وانگو سی، مولا تیرے اس پتر دا نام فرمایا علی اکبر. میں محرم وچ بڑا مجبور ہونا جلی میں شہزادے دی شہادت یاد پڑھنا ہے، مگر نہ میں پورے سال نہیں پڑھدا کیونکہ مولا دا فرمانے پہ قدرہ دے سامنے میرے بھرا دا ذکر نہ کیتا کر، کیونکہ بندیاں کیا پتا جو اکبر کیا ہے. قبلہ صاحب بیٹن اس لفظ دی تصدیق کرا لیا ہے، شیخ مہدی پوری زندگی حسین دی ذریعے تے علی اکبر پڑھی ہے، بہت بڑے مجتہد. ایک دیوار پڑھ کے آئے نہ دادا میں ستا ہوں تو یہ خواب بچ میں ڈٹھا تو حسین دا امامہ لتھو ہے، تو میں جو ہولے ہولے آدھے بین شیخ مادی آئی تو بعد میری قبر دے اکبر دی شہادت نہ پڑے. میں کہا مولا میں غلط پڑی،
فرمایا تو غلط نہیں پڑھی، پرچی تا آ کے وہ چوپ کیوں کر گئی، پرچی جو پڑھتا پیا تھا اگے کیوں نہ پڑھیا تھا، مولا تھوڑی ذریعہ لن لگ پیا ہی نہ تو میں سمجھا ڈھائے نہ پوے، فرمایا تم تو پڑھ کے آ گیا اس ویلے تھا جنت کا محلے، میری ماں زارا دی جھولی چ میرا پتر اکبر ہے، تو میری ماں چوم چوم کے آ دی پی آئی پرچی ان لگی آئی ہے جی میں شیخ مادی پڑھتا پیا، روبنا انسان کا اپنا مقدر ہوتا ہے، کوئی پڑھنے والے کا کمال نہیں ہوتا، میں اسے تو تفصیل شروع چ کی دی ہے، چلو آئی دی رات ہے کوئی فضائل کے جملے نہیں آتے، ادا وہ نام ہو سکیا اکبر، وہ کہا ہے صدیقہ ماں کا پتر ہے، لفظ میں آپ کی گھوڑا پہ آتا ہے صدیقہ ماں کا پتر ہے، آج ماں کی حویلی چلوتا ہے میرے نال وعدہ کر، ماں حسین دی راضی ہو گئی، جدا اکبر تیرا کسے چنگے محاذ تے ونجے میری زین تباہ، حسین آخیا میں بطول دا پتر ہو کے تیرے نال وعدہ کرے نا، جدا میرا اکبر کسے چنگے محاذ تے گیا نا تیری زین تباہ کے پیس، 40 ہجری کوفہ علی ضرب لگ گئے، 41 ہجری دا چن چڑیا لیلا دی ڈولی حسین دے ویڑے ہاں، اجے دروازے تے پہنچیے تے کنیزہ نہ دیے ڈولی لاؤ، ڈولی لہ گئی میری سین نے پہلا قدم چا کے دروازے تے بوسہ لے کے دیو بطول دا گھر گوارا میں میں پیر نہیں رکھیا، واہ بھائی میں تو بوسہ لے تو مت اندر داخل ہوئی ایک بری سجے ڈٹھا مت کھبے مت فضا تے نگاہ کر کے دی اماں جس سردار نال میری شادی ہوئی ہے نا میں سنیا اس کے کپڑے جنت ہی چون گیا، میں سنیا یہ لوہ دی تختی دا نظام بدل دے، یہ پیغمبر دی مہر دا سوار ہے، فضادی دے کوئی شک نہیں آدیا، میں ایڈا جو رئیس ہے تو بہنا کوئی نہیں سی، فضادی دی بہنا جائیا تو کسے دیا بہنے دی کیوں پہ کچھ نہیں آدیا، نہ بھرا دی جن چڑی ہے دنال گئی ہیں نہ بھرا دی شادی تے دکھا ہے نہ میرا استقبال ہویا ہے، فضا ماتم کر کے دیئے اجا دی راندہ ہے، یہ چٹے دیمی اپنی حویلی چ نہیں ہونی ہے، انہاں دا ایک بھرا ہے جس دا نام ہے عباس، وہ سارا دن تلوار چا کے مدینے دیا گلیاں ٹردا رہندا ہے، کوئی پکھو بھی گزرے دادا یہ تو نہیں گزرنا، تو نہیں پتا ہزار آدیا دھیاں دے نماز دا وقت ہو، تھوڑی دیر انتظار کر، لیلا دی مصلی عبادت ماں حسین دی راضی ہو گئی، جتنے جوان بیٹھے ہو لیلا دن میں مصلی عبادت وچ شاید دو رکعت نماز پڑھی ہے جو میں بطول دی نو پڑھی ہے، یا اے دو مغرب آ تھئیے ایک بی بی بہ رہی ہے جدا پردا پیرا دا طواف پیا کرتا ہے، او کو دائیاں آسرا دتو ہے، لیلا دی میرے مصلی تے اس بی بی دے دروازے چ کل 7 قدمہ دی بیٹھائی، انہاں 7 قدمہ تائی زینب 9 دفعہ اٹھی ہے، تے زینب 9 دفعہ بیٹھی ہے، بات برجائی دے کو لا کے دے برجائی ہن میں تھک گئی ہاں، میں جیب وچ چابیاں کٹیاں سی تے برجائی دے ہاتھ تے رکھ کے دی اج تو بعد زہرا دی گھر دی وارث تو ہے، جوانو وقت 42 ہجری دا چن چڑیا ہے، شعبان دی تاریخ لیلا دی جھولی چ اکبر آ گئی، جس جو منگی ہے حسین دیتا ہے، یمن والے منگتے پہ دیتا پیے جس جس منگی ہے، کرسی گھت کے بطول دا پترا دا دیو میں خوش رہا، تریچی دیوار چڑھیے نہ تو حسین رون لگ، فضا کولا کہہ دیے ماں مر ونی یہ دو دہاڑے تو خوش رہے ہیں ہن کیوں رونا ہے، سر جھکا کیا دا آج پک لگ گیا میں غریب، فضا دی کیویں غریب ہے، اسے کیا ہر خیمے کو مبارک دیتی ہے نہ زینب آئی ہے نہ کلثوم آئی، یہ دروازے تے بھینی ناموں برا دی زندگی کیا ہے، بی بی ادی میں پتہ کروں حسین ادے کرو چا مصلی عبادت تے بیٹھیاں علی دی دھیاں سامنے آ کے کھڑ گئی، ہاتھ بن کے دی زینب میں کی لگدی، بی بی ادی ماں اچھا جو ماں تے میں ہک گل پوچھدی ہاں، ہر کس جو حسین نو مبارک دتی تو سدوا بہنا کیوں نہیں دتی، بی بی ادی اماں میں چاہنی ہاں جدا میں مبارک دیواں اس ویلے حسین کول کوئی نہ ہوئے زمین و آسمان نو پتہ لگے بہن دیتی کیویں آئی برا چلی کی، واہ بھائی واہ، اماں تیرا حکم ہے تو اج ہی دے گھندی ہیں ٹرین دو میں بھیڑی، حسین کرسی تے بیٹھے
آدھی جا کے ڈٹس تو کرسیاں منگائی بہ گئے آمنے سامنے بہن برا برا دا چہرہ ویکھ کے دی اکبر جمیں سیدہ دا لاکھ حمد اس دی ذات حسین پیارے فرمایا زمانے تو ڈھیر حسین سجن مبارکہ دیون جلینیاں شبیر دا خوش بی بی دی حسین سجن جی ہو جی ہوئے جتنے رتبے دا مالک وہ اپنی شان دے مطابق مبارک دے دے بت اس دی شان دے مطابق اس نو مبارک بادی دے بدلے کئی شاعری بھی دیے ایک ویری میرے پاس ویک میں حسن دی بہن جعفر تیار دی نوہ علی دی دھیاں شبیر سر چا کے دے گھٹ میں بھی کوئی نہ ہے سلما والے دا میں بھیرا ہوا بطول دی جھولی دا میں پلے ہویا تے محمد دا پوترا دے بہن مبارک شبیر جلن واسطے تیار ہے تے بی بی ادی وقت اکبر دی مبارک ہوئی جدا کہ نہ اکبر دی مبارک ہوئی سیدہ دا مان کے دے وادی اور کچھ نہ دی ایو اکبر چلے جدا کہ نہ اور کچھ نہ دی ایو اکبر چلے تے شبیر چپ کر گیا اس ویلے چھوٹی بہن دا ہاتھ نپ کے دیے آ گھر جو آدھی راس ساری زندگی بے کے بوئے تو خالی بول رہی اجے زینب تریجا قدم نہیں چایا جے اندر جناب لیلا اکبر نو ہتھ تے چایا ہویا تے ہی کد زینب دے قدم تے رکھ کے دیے سائن اکبر میرا نہیں اکبر تیرا ہے بی بی دی برجائی تیرا جو ہی کا پوترے اس بغیر کیویں نبسیا ہا رو کہہ دیے میں اسے گل تے نبھا چلے سا میرے تے علی دی دھی راسی ہے ہن میری سائیں نے اکبر نو چایا نے تے ارادہ کیتا ہے جو اکبر دا منہ چوما تے شبیر دا منہ نہ چوم کے دا سینہ چومیا کر لیلا ہاتھ بن کہہ دیے جڑے ویلے دایا میں نہیں آدا اے دا سینہ چوما کر پوچھ تے سی اکبر دے بابے کول دا سینہ کیوں چومیندا ہے شبیر دا تو نے نہ دردا دا پتہ جو کوئی بعد میری سائیں نے بیرا دے سامنے کھڑ گئی میری ہر چہرے تے نگاہ سامنے کھڑ گئی بی بی ادی میں منگیا ہے تو کیوں نہیں میں دیتا ہے بھر جائی شبیر شفقت دا ہاتھ چا کے بہن دے سر تے رکھی فرمایا دین بہن بیرا وستے اون تے بہن آ ونجن بیرا ماں دے بوئے تے بہنی کئی شے منگ لین تے بیرا دے چھوڑ وت بیرا ماں تے جتنی بھی غربت آ ونجن دتی او شے اللہ جانے تو ذہن اچ کے بنائی بیٹھا ہے تیرے اپنی مرضی ہے میں تو پڑھ کے چلے جانا ہے اور رسول دی تھی تیرے ترازی ہوئے میں دیا کر سکتا بات نہ سمجھو شبیر آتا ہے بھیرا بس دے ہو میں تو بیڑی کا شے مانگ لے تو وہ تو بھیرا ماں تے غربت آ بنے تو وہ دیتی ہو شے بھیرا بھینا کو لو نہیں مانگ دے اس ویلے بھیرا دا چہرہ بے کہہ دیئے میں علی دی دھیاں ترے دن دا لئی بینیاں 18 سال دا دیسا تو میں کلیاں نہ دیسا میں دو نال صدقہ بھی دیسا حسین میں تتی واہ نہ لگن دیسا میں وہ لیتے پلے سا اس ویلے بہن دا چہرہ بے کہہ دے اے میرا نیو اے اکبر ہی رب اکبر دا ان اللہ دا تحفہ سمجھ کے پالے پہ بہن پرورش شروع چکی تھی 7 سال دا ہو گیا اکبر علامہ نظری یاد ہے ہیک دیوار جناب زینب جناب حسن دے کول آئے ویرون عباس کو آکھ میرے اکبر کو عرب دے رواج دے مطابق جنگ سکھا دو جڑا بندہ تاریخ یا ملسن سنوں دا ان پڑھتا ہے عباس کو آکھ عرب دے رواج دے مطابق میرے اکبر کو جنگ سکھا دو حسن آکھیا عباس آکھے ٹھیک ہے کرسیاں لگ گئیاں اکبر دیاں پھوپیاں بھی تے ماواں بھی تے چاچے بہ گئے عباس اکبر کو دیتی تلوار خود چاہتا نیزہ اچانک سکھیندے سکھیندے غازی دا نیزہ اکبر دے سینے دے برابر گیا ہے کچھ نہ لے زینب دا متھا زمین تے وانے لگا ہے ہکا جیا بین کر کے دی عباس ہاتھ روک جے اکبر نو نیزہ لگ ویندا علامہ نظریہ دے ترے دیڑے کھانا نس کھاتا ترے دیڑے جناب زینب کھانا نہیں کھاتا ایہ گل کرے دی رہ دی ہے جے نیزا لگ ویندا تو میں مر نہ جاواں ہاں اللہ جانے اس ویلے بعد کیویں نبی یوسف اے جڑی اج دی رات ودی ہے
اس دے بڑے بہت زیادہ اعمال ہیں. آج دی رات ہی کی جگہ آکھ چھڈو بھی ٹھیک ہے. آج دی رات دے بہت زیادہ ساڈے تا دن پڑھن دا مطلب ہی ہوئے تھوڑا کئی شے سمجھاویے. آج دی رات دے بہت زیادہ اعمال ہیں, جتنا کر سکتے ہو نا اتنا رسول دے دھیاں پتراں راضی کر لو. کہ آج دی رات ایسی ہے ہر ماں اپنے اپنے پتر دی قربانی تیار بھی کر دی, ہر ماں دی خواہش ہے کل پہلے میرا خوش بنے. کوئی ایسی ماں بھی کھاؤ جڑی پتراں ہتھی تیار کرے کل دین رات دے تو پتر بطول دا تیرا مہمان ہے. ہن بھی لگا وائیں دنیا دے جواناں نوں پتہ ہی کوئی او کے کردے بدے توں ہی قواعد کائنات چے جے دل چے تو آج دی رات ایسی ہے جو کل بطول دا گھر اجڑ ہے. بھرا علی کول بھرا نہ ہو سی, پتر علی کول پتر نہ ہو سی, کئی حصیاں چ ونڈیا سی سرات مظلوم کئی حصے چ ونڈیا. پہلی رات نو ذرا غور نال سمجھنا ہے, رسول دے پتر دی تقسیم دیکھو. پہلی رات اصحابہ چ, اس گل نو ذرا سمجھنا ہے اصحابہ چ. اج میرے مولا اصحابہ دا چہرہ دیکھ کے فرما دے نو میرا صحابیوں اگا جنگا لڑیاں مال لٹیندا جن دولت نال پیار ہوئے نا وہ ٹر گئے. میں لڑن نہیں آیا میں مرا نا. فرمے دن جڑے لڑن آتے انہوں نے نال دھیاں بہنا نہیں آئی. فرمے دے پہن ہون لگے جاؤ میں راضی ہاں. کل میری لبیک دیتا جڑا عقل تے لبیک نہ کیسی وہ جہنمیوں سے جڑا کہنا ہون لگے جاؤ. کنا تو ڈورا آئی زہیر ابن کہن اکبر مولا تیرا بابا کی آتا بابا کی ارشاد فرما رہے. میرے مولا فرما دین بابا پیا تو لگے جاؤ میں کل کس بہنا. جد یہ سنیا نے زہیر ابن کہن تے مسلم ابن اوس جا ہاتھ نال کہتا اے مسلم ابن اوس جا اگر بطول دا پتر آکھے نہ چلے جاؤ اے آکھے بھی دسا نہیں بہن. اگر حسین آکھے بھی نہ اسا نہیں بہنا. مسلم ابن اوس جا دے او جو آدھا تو سلگے جاؤ آدھا نہ مسلم ابن اوس جا کل دیگر تک آپ نہیں پیادا میں کس بہنا. کل دیگر تک کربلا رہنا ہے کل دیگر تو بعد وقت بیٹھا نجف اس نے پیو دی قبر تے کھڑو کے اکسا کربلا جنت تقسیم ہوئی آئی تیرے حسین دیتی کوئی نہیں. اس ویلے مدینے دمو کر کے دا نانا آ میرے اصحاب ویک آ نانا میرے اصحاب ویک تم بلائیں ہے تو ہم دے نانی میں نہ نادا تور ونجو میں مری بیٹھا ہے. اس ویلے مسلم ابن اوس جا اٹھیا ہے کہ تلوار حسین دے قدم تے رکھ کے دے جس نہیں لڑنا نہ تا تلوار لے ساڈے ہونی سر لہا چھو. اس زندگی دے کی فائدہ جڑی زندگی بطول دے پتر دے کم نہ آوے. ہن میرے مولا فرمے دین مسلم ابن اوس جا اے حبیب ابن مظاہر میں تواڈے بلند حوصلے سلام کر دے. پت حسین ان کر کے نگاہ ماری امام آئی نا تے نگاہ روکی سی سے جا رکن دی دیر ہے اتحاد دا اشارہ کر کے فرمایا غازی چراغ بجھاؤ. عباس جلدی کر چراغ بجھا متا ان ٹر دیا شرم نہ آو. جڑے ویلے چراغ بجھیا نہ تو لوگ ٹرنا شروع کیتا ہے. فرمایا دین ود جگا ود جگایا تو ود ڈٹھا ترے دفعہ بجھوایا سا جدا چوتھی جگہ جگوایا سا نا سامنے ایک بندے تے نگاہ پئی سی. فرمایا دین سلیم اوریا اس دا نام سلیم ہے بیدل دا پتر ہے جس نو جمال آتے. میں کہا کہنے میری پڑھائی دی سمجھ بالکل نہیں ہوئی. اس دا جمال آتے ان اٹھا دیا مہارا نہ پڑھا یہ جدا مدینی اٹھوریا ہی تے کمینہ اکبر دے پیو دا اٹھا دا مہاری ہے نوکر بن کے آیا ہی تے سہرہ بیچ اسے لٹیا ہے. امام دا خاص نوکر آئی بیتل دا پوتر جدا امام نماز پڑھیا تو میرا مولا کمر بند لہا کے اس نو پہ رکھ یہ بات حساب کرتا رہتا اس کمر بند
رسول دے خدر جدا ڈٹھا تے میرے مولا فرمیندے ان چنگا لگے تے رکھ لے نہیں آتا نہیں مولا تو سردار ہے ہن اس نو امام پہ فرمیندے بجدل ہو رہا بجدل دے پوتر نو آ کے جمال ہو رہا جدا جمال کول آیا نا سیدہ دے تو چراغ بھی لئی اس چراغ بچائے امام دے بدن دے برابر کیتے شبیر فرمیندے ہن میں زخمی کوئی نہ میرے پورے بدن چوں تن کیڑی شے پسند ہے منگ میں لہا دے دسنا میرے پورے بدن چوں تن کیڑی شے پسند ہے میں تے لہا دے ہاتھ بن کے دا حسین تو انبیاء دے تبرکات دا مالک ہے بڑا سونے لباس سیدہ دا میں لباس دی خوبصورتی نہیں پہ پوچھدا میں تیری پسند پہ پوچھدا ہن منگ میں لہا دینا کل دیگر لے میری لاش نہ لٹے جو میری بہنا بھی ہونی فرمیندے ہن وقت چراغ پہنچاؤ پہنچ گیا چراغ لوگ ٹرنا شروع کیتا ہے اتھوں اٹھیا ہے خیمے دا جائزہ لیا سی ایک خیمے دے کول گزریا ایک ماں دو پتر سامے بہا کیا دی بھئی آؤن محمد تواڈے بابے آکھیا تو میں تاں لے آئی کل اکبر تیاری کرے دا پیو وے تواڈیاں لاشاں ویکھاں اے جملہ جس جڑا زاکری سن دا سنیا اے کل اکبر تیاری کرے دا پیو وے تواڈی لاشاں ویکھاں پتہ میری سائیں نے پتراں دا چہرہ ویکھ کے دی ایک ماں دی گل یاد رکھیا اے دریا فرات والے پاسوں نہیں ویکھنا دریا دے پانی والے پاسوں نہیں ویکھنا شبیر دی ڈھا نکلیے بہن پتراں نوں کیوں جی تنبیہ کرے دے پے فرمایا میں عبداللہ دی طرفوں قربانی تیار کر دے پے بعد شبیر ایک ہور خیمے دے کول گزرے ایک ماں ایک پوتر انسان میں بہا مزاج ہٹتا نہیں گئے سامے بہا کے شابش ابھی تواڈے نال جنو رات گزر گئی فرمیندے پہ اکبر میری بہن آ دیا اذان دے تیرا پیو دبو میں سنے سنے میری بہن آ دیا اذان دے ہاتھ بن کے دے تیری آ دیا نے میری نہ سنے بابا تیری بہن جی تو خیش ہے تو میری نہ سنے شبیر آ دے امام ہو کے وعدہ کرے نہ تو یہ تو اذان ایتھے دے سی وہ مدینے سن سی جوانوں گل ایک ہے تواڈے دا دی کافی ہے کوئی کسے دی پڑھن نال زاکری گھٹدی بدی نہیں واندے دریا دی مان تے حسین دے پتر تیمم کیتے جدہ دیتی سے نہ آزان میں بین کروں گا تے وقت پتر دا ہاتھ نہ کے نماز پڑھ کے دا وکھرا لے این پتر دا چہرہ ویکھ کے دا اکبر جی 18 سال زندگی ہوئے انجام بابا موت تے جی 1000 سال زندگی ہوئے پت پہ اُدے قدمہ تے ہاتھ لا کے دا چکیاں گلاں نہ کر نہ تو سا ابراہیم ہو اور نہ ہی میں اسماعیل ہاں نہ تیری بہن دین آئے نہ میری ماں حاضر آئے نہ تو بہن تو کچھ نہ میں ماں تو کچھ دیں آنکھیں تو ہی تو ہی لگا بنیا پتر دا منہ چوم کہہ دے ابالی تیاری نہ کر بنی پردے دارا نہیں سلام کرے نالی اس ماں نہیں ملا جائیں 18 سال تین پتر نہیں سدیا جڑی کنات دا لڑ چا کہہ دی اللہ کدی او نہیں آسی جد اکبری میرے بیڑے ہو سی ادھا بابا ماں نہ مردوں کے ویدے کر آئے شبیر ادھا کیڑے ویلے ادا بابا جڑے ویلے تو سے آکھے نہیں اکبر تے عباس خیمے دا پارا دیو ہاں میرا لال بابا میرا چاچا خیمے گیا ہے ایک کرسی لے آئے میں نے ادا اکبر کرسی دبو میں آکھے چاچا ادا بھی اجازت نہیں دیندا تو سب بزرگو میں عزیزا میرے پاس سے ویک کہہ دے کرسی اس وجہ تو پہ دینا تیرے جی شکل و دنیا تے جمنی جو کوئی نہیں بابا میں چاچے تو حکم منے دیا کرسی تے بہ گیا شیعہ لفظ سے کرسی ہے تے شبیر ترے بھی اٹھیا ہے فرمائے دیا تو کرسی تے بہ گیا تے میرا بیرا آدھا بابا تیری امامت دی قصے میں تو میں زن اٹھے کے مٹی دیا دا تو محمد بن کے چہرے تو نقاب ہٹانا میں علی بن کے تیری زیارت کرے نا بابا جڑے ویلے میں نقاب ہٹایا تے میرا چاچا اٹھی پیا ہے تے میرا منہ چوں کیا دا آج کدی او ہو بھی آنا جن آکھیا یا اٹھ تم لہیا آج کے تیری مدینے علی بہن ہو گیا نہ تیری تیاری ویکھیا بعد میرا چاچا میرے سامنے کھڑ کے دا اکبر میری 32 سال عمر ہو گئی میں آج تو نہیں تواڈے تو کچھ نہیں مگیا
اج میں تواڈے دروازے دا غلام بن کے پیا مگدا خالی نہ ولا میں میں کہ چاچا حکم کر میرا منہ چوم کے دا ایک ویری مار ملے میں کہ چاچا کیڑی وہ کجے تے کوپال پیدا کی جمن علی میں کہ چاچا میں تو پھوپھی دے خیمہ نزدیک ہے ناراض نہ ہوئے ابا سدا اج زینب جانے تو میں جانا تو وانی ماں دے خیمہ بابا میں چاچے تو حکم نے دیا ماں دے خیمے گئے تو میری ماں قرآن پہ پڑھ دی آئی بابا جے تو میرے تے نگاہ پیش نہ تو قرآن بند کر کے اشارہ کر کے دی اکبر بھول گیا تیری ماں دا پچھلا خیمہ میرا لال تیری ماں دا پچھلا خیمہ ہے میں کول آ کے کہ ماما بھولا نہیں میں ملن آیا میں چاچے عباس بھیجیا ہے جے چاچے عباس دا نام آیا نا سر تے قرآن رکھ کے تے میرے اللہ میرے چٹیاں والا دا واسطے انشاءاللہ غازی دے فضل دی حیاتی واہ بھائی واہ جے مدت دے بعد لوندی تے ترسدی ہوئی ماں اکبر جیسے پوتر دی ملاقات کرائیے بابا وا تو میری ماں دی اکبر جی 18 سال بعد آئی آ میری جھولی سم میں آ کہ سو جھولی تو بچے سمجھے میں 18 سال دا جوان رو کہہ دیے جوان ہے تو لوگاں واسطے جمیا ہے تو میری جھولی جمیا ہے میں تیرے جھولی پاون کیتے لوندی رہی ہاں اج تو میری جھولی سمسے نا میں ماما چے ناز کرسا میں اکبر نو جھولی چ پاون والی ماں بابا میں اما دا حکم نے دیا ماں دی جھولی سمپیا میری ماں میری داڑھی نہیں چومی میرے سینے دے بٹن کھولے میں آکھیا ماں ماما تو پترا دی داڑیاں چومدیاں رو کہہ دیے بابے کولو پوچھیا کر جڑا ہر نماز تو بعد تیرا سینہ چومدا بابا میری ماں میرا سر چومن لگ پئی ہے یہ 4 سال دی میری بہن سکینہ میرے پیرا لے پاسو بہ رہی میرے پیراں دیاں تلیاں چوم کہہ دی اکبر میں او صندوق چالیا وا جے چما چولے بنا کے رکھیا واہ بھائی او بابا دیاں تواڈے ترازی ہوئے چولے چالیا ماں بابا میری بہن خیمے گئی ہے صندوق چایا اس میری ماں چولا باہر کڈ کے دی اکبر میں تیرا اون ویلے بنایا ہا جدا تو 4 سال دا ہویں میرا پتر میں تیرے چولے بنا کے رکھ دی رہی ہاں اب ایک نہ تو 18 سال دا ہو گئے تو میں تیرا چولا پایا اج ہیک مان لے میرا چولا چھپا پتا دا بابا جڑا میں چولا پائی نہ کھڑا اے میں اما لیلا پائے تے جے ہن آکھے تے میں تیریاں بہناں دی سلام کر رہا شبیرہ دا لگا وے اگو اکبر ٹریے پچھو شفیق ٹریے اکبر سیدھا جناب زینب دے خیمے گئے بی بی چوب نال متھا لایا ہوئے تو روندی پی اکبر کول آ کے تے اما روس پئی جدا کہ اما روس پئی بی بی ادی کہیں دسی زینب سر چایا نہ تے نگاہ اکبر دے بدن تے پئی تے رو کے دی حیاتی ہو وی چولا کہیں پئی اما لیلا جڑا کر اما لیلا تے بی بی ادی تو میں کے لگدی بی بی ادی میں کے لگدی اکبر ادم بی بی ادی نام اکبر میں تن بد نظر تو بچائیندی رہی اولے گھندی رہی گرم ہوا نہ ہے لگن دیندی بازار چ نہ ہے بجن دیندی اکبر میں 18 سال تین برکیاں چ پالے آئے تیرے لتھے او چولے میں اون محمد نو پویندی رہی ہاں اج 18 سالاں دی میں اجرت منگدی آئے جڑے ویلے اجرت نام آیا اکبر آدے اما حکم کرے بی بی آدی جے چولا لیلا پوایا ہے وقت پاگ میں بناواں جڑے ویلے پگ دا نام آیا اکبر آدے اما میں حاضر ہاں بی بی حقل ماری کل سو ذرا نانے محمد علی پگ چاک لیا او ماتمیو جڑے ویلے پگ آئیے میری سائن بوس دے کے آدھی نانا ہوا پگ آئی جڑی معراج علی رات پا گیا میں ہوا پگ آئی جڑی انی رمضان علی دے سر تے آئی تے کوفے ضرب لگ گئی یا پگ حسن دے میت نال بہر گئی آئی انہیں میری سائن پگ چائی کھڑی ہے بوسا دیتا ہے میری سائن پڑھے ہے بسم اللہ الرحمن الرحیم زینب پہلا پیچ ولایا ہے بطول دی کبر حال گئی ہے کبر تائیں بہرا کیا دی حسن کربلا جلیے اکبر پگا پیا بند ہے وقت دوجا پیچ ولایا ہے نبی دی کبر حال گئی ہے زینب تریجا پیچ ولایا ہے آدم دے وال کھل گئے زینب چوتھا پیچ ولایا ہے نوح
رنائے پنجوے پیجتے علی رنائے چھوے پیجتے آسمان دی مخلوق تڑپ گئی ہے اُرہ دے وال کھل گئے ملکہ نبادت کھل گئی نبی جنت تڑپن لگ پائل عزتی حسین دی کا سمیں جڑے ویلے پاک دا اٹھواں پیچ ملاؤں لگیے دروازے تو آواز ہے رک وانج ممی کپیوں آ میں بھی تو آخر پیوں آ تیرا میرا ساجا پوترے آج کٹھے ان پاگ بندے آئے او شیو تڑی اپنی مرضی ہے کربلا دی سب تو اوکی شہادت حسین دے یوسف دی آئی اتنی اوکی شہادت ہے جڑا اکبر دی شہادت دی خبر لبنان پہنچیے 1800 مومنہ مائیاں مار گئیاں اسے گلتے جن زینب پالے آئے اللہ جانے ان برشی کی میں کھا گئی ایڈی اوکی شہادت ہے جس لبنان دیا مومنہ عورتن موت آگیا آدیا این ازا مرونیا اکبر دی موت نہ سنیے متا کوئی بندہ میری پڑھائی تے اعتراض کرے میں آج دی رات دی قسم ہے میں اجے سچے دا پیا میں حسین دے یوسف نو کیویں پڑھا آوازاں دے بہن تیرا میرا ساجا پوترے شبیر ٹریا ہے جا منہ دے بھار ڈھائے پیا ہے غازی اٹھا کے دے تو پتر ولا لے جنگ کرنی ہے میں چکرے نایا دے غازی آخر موی تو پی ہوا میں نہ رو آتے کون روے ہن شبیر اکبر دی پاگے چاہت پایا ہے نبی پوے دیلا اکبر دیا ماما پیوے دیا اکبر دیا پوپیاں پیوے دیا اکبر دیا بھیڑی پیوے دیا ہر مستور دی نگاہ لگی ہوئی ہے آج عرب دے رواج دے مطابق حسین پاک کیویں ولیندا ہے او جوانو وقت شبیر پیچ نہیں ولایا بلکہ تات الحنک ولائیے زینب دا متھا زمین تے لگائے عقل مار کیا دیے اے تم موئن ولیندا ہے میرا کوئی مر گیا ہے واہ واہ ماتم کر لے جی ہو سکدے ایتا موین ولید آئے میرا کو مر گیا شبیر آدھے مر اس ویلے دگیا جڑا 18 سال چڑھ گیا آئی ہے ہن شبیر تا تو لہنک والا کیوں فرمین الغازی تو مرے آجڑ ویلے عباس کو لائے پتر دا ہاتھ ناکی عباس دے ہاتھ دیتا ہے فرمین دین عباس میری امانت سمال میں آن دا پیان جنن میرے پچھلے جملے یادن شبیر خیمہ چھڑی آئے پنجوے خیمے چکی آئے جتے گھوڑا کڑا شبیر گھوڑے دیواغ جد پا کیا دے او مدینے آلا میرا بچپن آلا وعدہ یاد ہی او جڑا میرے نالا کیا یا جو وعدہ کر جد اکبر چنگے محال دے ونجے میری زین تبوے آج میرا اکبر چنگے محال دے پیا ویندہ ہے گھوڑا زمین تے ٹکر مار کیا دا دعا مانگ شالا میں مر ونجا تیرا اکبر آج میری زین تنبوے شبیر آدھے موت کیوں مگ دے گھوڑا دے تیرے تو پہلے میرے گول حسن دا قاسم آیا ہے میں نادا تو میں زین تے بحال ہے میدان دا لے ونجے چاچے دے اکبر نو شالہ تتیوانا لگ میری ہر چہرے تے نگاہ ہے ہر چہرے تے نگاہ ہے میں اس لوگا اور کچھ بھی نہیں اکسیز ہے میری ہر چہرے تے نگاہ ہے میں نے کہا سمادا چاچے ناک اکبر والا لوے میں وینا شبیر آدھا نہیں میں وعدہ وفا کرے سو گھوڑے دیواغ شبیر نہ پیئے ٹر پہ آئے پنجوے قدم تے گیا ہے جو حسین دے قدمت تو نکے نکے ہاتھ آل کے لئے سیدہ دے کونے اولے لیا دن ماما اما آدیا سا اکبر دا صدقہ آئے ماما صدقہ گھر روے پہلے او دیوین دے قربانیاں بچینیاں ہیں آن محمد حاضر نہیں اپنا پتر بچا لے فرمے دل نہیں میرا بچڑا وعدہ وفا کرے زوم بسم اللہ کرتے شبیر پتر دے گھوڑے دیواغ چاک پایا ہے 120 مستور دی نگاہ لگی ہوئی ہے سیدہ دا کنڈ کرو میں بچڑے گھوڑے دے چڑھونا ہے ہر بی بی آدھی ہے سوے دیا پہیا ہے آج بڑھڑا پہ ہو جوان پتر میں گھوڑے دے کیویں چڑھائیں دے سیدہ دا چڑھا میرا جوان بچڑا اکبر دے بابا تو ضعیف ہے میں جوانا ضعیف پہ ہو جوان پتر دے گھوڑے دیا واگا نہیں نب دے فرمے دے تو محمد بڑھ کے چڑھ
میں علی بن کے تیرے گھوڑے دی واگ نپدایا دے نہیں بابا اللہ دے نات تو میری رکاباں نہ نپ جڑے ویلے شبیر ہٹے پاس نالوں وازیا دے وقت میرے ہتھاں تے پیر رکھ کے چاڑوان لازے تائیں میرے بازو جو قلم ہوویں اے تا دا رسم حسین دے یوسف نو گھوڑے تے چڑھایا دا نہیں چاچا تساں بھی ہٹ ونجو جڑے ویلے سارے ہٹ گئے نے 120 مزدور بھج پئیے ہر بی بی دی خواہش آئی جو پہلے اکبر رومائے گھوڑے تے چڑھاوا ہر بی بی دے پہنچن تو پہلے اکبر دے گھوڑے دی واگ چک مہندی والا ہاتھ آیا ہے آواز آ گئے چڑھا رات دی پرنی بھائے آوازاں دا راز دی پرنی بہن چڑھاوڑ آئی اکبر تیرے بغیر کھل وجنے اکبر دے بازارے وجنا پوی لگی ونے دربارے وجنا پوی لگی ونے لوگ آکھن اکبر دی بہن نانے دا دین وتی بچے دی آئی سمجھ نہیں آئی چڑھیا کیویں جملہ اتنا آدھا یا اکبر دا گھوڑا چوتھے قدم تے گیا ہے تے گھوڑا رک گیا ہے گھوڑے دا رکنا جا شبیر دا پوترا دے گھوڑا رکیا کیوں ہے گھوڑا دے پہلے میں ٹردا تسا کیوں نہ میں ٹرن دل اکبر دا میری مجبوری آئی میں ماما بلا اکبر نے گھوڑے دے سم نپ کے آدھی بیٹی نہ لے ونجے میرے بھرا مری ونجنا ہے میرے بابے مر ونجنا ہے اکبر آدھائی میں گھوڑے تو لوا دینا اکبر میں تیری او بھین آجائے جینیا وقت ولنا کوئی نہیں اکبر نہ سارے آونا ہے میں کوئی نہیں آونا میں شام مار ونجنا ہے ہن جملہ دسو حسین بک جاڑا دا پڑھ چھٹا یا ایتھائی جی میں پڑھ دا پیا ہی میں کر چھٹا جے امتحان دی نگاہ نہ لایا تے تیرا اپنا مقدر ہے میں دوں علمہ دے درمیان کڑا جاڑا صاحب نے لکھیا ہے جڑے ویلے سکینہ اکبر دے پیر چومن تا گھوڑا ٹریا ہے 18 بیبیاں پتھراں دا ماتم شروع چکیتا ہے جڑے ویلے زینب پتھراں دا ماتم شروع کیتا ہے اس ویلے سید دادا اللہ میں غریبا سوچ لے سوچ لے فرمے دے اکبر پتر دا گھوڑا ٹریا ہے جے چوتھی کنات نہیں پہ گزردا جا وین آیا فضا دا اکبر ہی کوئی والا جدا اکبر مڑ کے ڈٹا تا فضا پیا دیے لو نہ لو تیری مرضی میں کنات لڑ چھنیاں آپے ویکھ لے او جوانو جڑے ویلے فضا لڑ چایا آبد منہ دے بار اٹھدا تٹھاندا ہوندا ہے اولے اولے اد ود بیمار وی تے پھر آئی اوندے نے مظلوم وی تے پھر آئی اوندے نے اللہ راسی وی تے پھر آئی او دل تو جو میرا سونا پھر آئے میں داڑی چما موت پاسے پیا وے لکھ لکھ دفعہ اکبر گھوڑا ولائے شبیر دا پتر گھوڑے تو لتھا ہے بھرا بھرا دے گلے بہیں پائیاں شبیر اوکھیاں جدا کی سیدہ دے پردے دار گواہ روائے میرے ہی پتر ہی کبھائے تو کیویں پہ مل دین ہن شبیر واگ نہ پیے اکبر چڑھے آئے علامہ نظریہ دے گھوڑے پہلا قدم چایا ہے شبیر پتر دے گھوڑے نال ٹریا ہے گھوڑے دوجا قدم چایا حسین دا امام گل چایا ہے نظریہ دے گھوڑا ٹردا آیا ہے حسین نال عین لہندا آیا ہے گربانی چاک کریندا ہے علماء لکھیا نہ ہوئے میں زبان کٹا چھڑے سا جویں جویں اکبر دا گھوڑا بھجیا ہے پٹڑا حسین نال بھجنا شروع کیتا ہے ایک میل گھوڑا بھجدا ودا نال حسین بھجدا ودا ہے جڑے ویلے اکبر دا گھوڑا تیز ہو جائے حسین منہ دے بھار زمین تے چھڑیا ہے ابو زہرا دوائن آیا ذرا گھوڑا لو میں لاکھ دفعہ میں سوچتا پیا میں پڑھا کیا سخت نہ پڑھتا ہوں گھوڑے بھج دے آن شبیر دا جھڑنا آیا بطول دوائن آیا اکبر ہی کوری پچھوڑے قرآن جھان پیئے
اکبر گھوڑے دی واگ ولا کے دے بابا لہے اوا فرب دل لگا وج میں نہیا اکبر ہک دکھا گیا اے ائی تیری اولاد ہویا تیری شادی ہوئی ہویا میں تیرے پتر موٹھیا تے جا کے سر نی ٹھرا میں اک لگا اے میرے اکبر دے بچڑے اکبر دے بابا اجازت چھڈے تا میں شبیر دے لگاواں اکبر ٹلا شبیر دروازے تے کھڑ گیا میری اپنی برداشت نہیں میں پڑھ نہیں سکدا گل میں کرین نہ پیا علم دی قسم اے اس تو اگے میں آج تھوڑی نہیں پڑھیا دو جملے مجبوری دی وجہ تو پڑھدا پیا اکبر میدان دا ٹریا اے 18 لاکھ وچ میں ہزار فوجیاں نے دے چاہے اک بہنا دن محمد پیا ہوندا اے معراج تو لہاونا اے جڑے ویلے لفظ آخیا ہے حسین ابن نمیر نیزا ماریا ہے اکبر گھوڑے تو زمین تے آیا ہے جڑے ویلے زمین تے آیا حسین بھج پئے صحرا وچ ادوت رو رو کے ادوت ہے میں بٹھڑا ہو گئے ہلے ہلے ادوت ہے کہیں ڈٹھا ہووے میرے اکبر نو مسجد اقصا تو لہندا انج نہ لہنا اپنا مزاج ہے اپنا مکھجے بھی مزاج ہے جڑے پہلے فوجیوں میں نہ شبیر ادائی بھج پویا اگے ونیا تا اکبر کوئی نہ ویا سیدہ دے میں بڈڑا میرے پتر نظر نہیں آندا شبیر ٹرنا شروع جڑے پہلے ہمت مک گئی ہے شبیر وال چ کھولن ماتم کیتا ہے پتر نظر نہیں آیا شبیر دے لیلا میں اکبر دستا نہیں لیلا قرآن چا کیا دیے بھاویں او کھا لتھائیں او ذرا بول اکبر پیو چھن پیے وچ سائے اکت سکا پتر دی لاش تے آیا اے تڑپدا پی اے جملے اجے بھی سوچدا پے جو کے پڑھو ایویں پتر دا سر جھولی چ رکھیا دا اکبر میں لوگ وے کی ہس دی آئے تاڑیا مار کے دے لوڑ پتا لگ سی پتر رکی وے چھے دے اکبر آکھے تا میں برچی کاٹ لواں آدھے بابا اتھا نہیں خیمے لہوال شبیر آدھا وقت میرے نال بولے دا میں میری بہنا تر انتظار پہ کرے دیا ہل او جوانو بٹھڑا پیو اے 18 سالاں دا پترے انہیں شبیر اکبر نوہاں نال لایا ہے اور ہی قدم چیند ہے آدھا میرے نال بول میرا حال آدھا بند ہے واد مو چمدہ واد چلدہ ہے اکبر دیا مٹھی کھٹین لگ پہیاں ہے شبیر دے موڑے تو اکبر دا سار ڈھلے آئے شبیر خیمے دمو کر کیا دے جائے ملنا ہووے میرے نانے نو ہن جلدی پائے ہیرے آؤ او جائے ملنا ہووے ہر بی بی آئی ہے شریعہ شوبالا لکھ دائے لیلہ اندر کنا تنا الہات و دی مرین دی آئی پھلا دیئے بیر کیوں نہیں آدھی آدھی میری بینائی موکھ گئی ہے ہر بی بی اکبر دی لاش دی آئی ہے آخر تے رواب اصغر نو چایا ہویا ہے غریب تے تبوت دی لیا تے میرے جملے بھی سن لے انہیں اکبر دی لاش پئی ہے ہر بی بی وال کھولے ہوئے اس ویلے رباب اصغر نو اکبر دے سینے طرح کیا دیئے کہے ماریا ہے بھل پر چھیدا میرا بچڑا بول دسا میں کہ ماریا